پیشانی وچ میں تے علی کٹھے خیر دی پیشانی کنے کعب دی پیشانی وچ میں تے علی کٹھے کعب دی پیشانی کنے مرہ دی پیشانی وچ میں تے علی کٹھے مرہ دی پیشانی کنے کلاب دی پیشانی وچ میں تے علی کٹھے کلاب دی پیشانی کنے قصی دی پیشانی وچ میں تے علی کٹھے قصی دی پیشانی کنے عبد مناف دی پیشانی وچ میں تے علی کٹھے عبد مناف دی پیشانی کنے ہاشم دی پیشانی وچ میں تے علی کٹھے ہاشم دی پیشانی کنے حضرت سیدنا خواجہ عبد المطلب دی پیشانی دی اندر میں تے علی کٹھے عبد المطلب دی پیشانی کنے میں نبیاں دا سردار بن کے آیا علی ولیاں دا سردار بن کے آئے میں عبداللہ دی پیشانی وچ علی ابو طالب دی پیشانی وچ ایڈو نبوت دا ظہور ہویا ایڈو ولایت دا دریا جڑا تھا تھا پیا مرے دا ہے احباب جی وقار ایڈو نبوت دا ظہور سیدہ طیبہ طاہرہ زاہدہ وارثہ علوم مصطفیہ وارثہ علوم نبویہ سیدہ زہرا ایڈو مولا علی جڑا دور دریا آپس سے جڑے اللہ را قرآن بول پیا مارج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان ایڈو علی ایڈو زہرا کھن ازل کن اولا عبد توڑی ایک تے محبوب دراجے جدی پاک نالے اندر ہی خطیب علامہ ابن علامہ حضرت علامہ پیر در علی شاہ صاحب آپ کی خدمت ملتمس ہیں آپ تشریف لینا سے اپنے خیالات اظہار فرمائے سے نعرہ تکبیر مہربانی نعرہ تکبیر نعرہ رسالت فرنٹل بند حیران ہے نعرہ رسالت نعرہ حیدری کیوں ہر چاہتے نعرہ حیدری دیکھو نا کیسا پیدا در علی یہ تو ذرا حیدر دا نعرہ مار دے دکھاؤ نعرہ حیدری کیوں ہر چاہتے زولار دے نعرہ حیدری آستانہ عالیہ رکن آباد شریف حضرت علامہ پیر در علی شاہ صاحب بسم اللہ الرحمن الرحیم نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل بفضل اللہ وبرحمته فبذلك فلیفرحوا وفي مقام آخر محمد رسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي یا سیدنا یا محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وعلا آلہ وبارک وسلم گو امز کمال توچے غوث الثقلین محبوب خدا ابن حسن آل حسین سردر قدمت جملہ نہادند بگفتند تاللہ لقد آثرک اللہ علینا ما عاجز و حیران بما دیم بگرداب لا مخلص الا بک باللہ لدینا ما تشنع چو ماہی ہما در دشت فتح دیم اے ابر کرم اے ابر کرم اے ابر کرم بار تو بشتاب الینا حمد و صلاة و بعد سامعین و حاضرین بابرکت مقدس منور معمبر سالانہ محفل پاک جشن میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور عرس مبارک پیر طریقت رہبر شریعت پروردہ آغوش ولایت نگین آفتاب معرفت منبع جود و سخا فخر و سعادات جناب قبلہ پیر سید عبدالعزیز شاہ صاحب بخاری رحمت اللہ تعالی علیہ دے بابرکت عرس پاک دی اے بزم شریف بڑے سونے منمونے انداز دے نال انعقاد پذیرے
دعا ہے اللہ کریم اس محفل پاک کو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرماوے اور اساں سب واسطے اس ذکر خیر کو ذریعہ نجات بناوے۔ سٹیج دے اتے مقتدر شخصیات آل علم آل فضل حضرات جلوہ گر ہیں اور اس بزم دی صدارت آپ دے پیو ملاحظہ کریں دے پیو پیر طریقت رابر شریعت فخر السادات حضور قبلہ پیر سید سہیل عزیز شاہ صاحب المعروف پیر سید مٹھو شاہ صاحب بخاری دامت برکاتہم العالیہ اور آپ دے چھوٹے بھائی پیر طریقت رابر شریعت پیر سید زہیب عزیز شاہ صاحب بخاری دامت برکاتہم العالیہ۔ دعا ہے اللہ کریم انہاں براواں دی جوڑی کو ہمیشہ آباد و شاد رکھے، حاسدین دے حسد کنے حضور قبلہ پیر طریقت راہبر شریعت عالم نبیل فاضل جلیل برادرم پیکر خلوص و محبت پیر سید فیض محی الدین شاہ صاحب بخاری سلمہ الباری اللہ کریم اس آستانے دے ہر فرد کو آباد و شاد رکھے اور خدا بند قدوس سب دوستے دا ٹور آیا مل بامنا اپنی بارگاہ دے اندر منظور و مقبول فرماوے۔ بلا تاخیر چونکہ اس محفل دے دو عنوان ہیں اس واسطے ایک روایت میلاد شریف دے حوالے نال اور ایک روایت اولیاء کرام علیہم الرضوان دی عظمت اور فضیلت دے حوالے نال بطور سبق اس نیت نال سنوینا جو اللہ کریم اسا سب کو صحیح معنی دے اندر دین مدین دا خادم بناوے۔ المواہب الدنیہ بالمنہ المحمدیہ حضرت امام احمد بن محمد القسطلانی رحمت اللہ تعالی علیہ حدیث مبارک لکھ دیں لما اراد اللہ تعالی خلق محمد صلی اللہ علیہ وسلم فی بطن امہ آمنہ رضی اللہ تعالی عنہ اللہ رب العزت نے نبی سید نور کو جدا پیدا فرماون دا ارادہ کیتا حضور دا نور جدا ابا جی دی مبارک پیشانی کنے اپنی اماں سین سیدہ طیبہ طاہرہ زاہدہ اماں آمینہ امینہ رضی اللہ تعالی عنہ دے مبارک شکم اقدس دے اندر نبی سید نور جنہ جلوہ گر تھیا لیلت رجبیوں وکانت لیلت جمعہ رجب دا مہینہ آئی تے جمعہ دی رات آئی امر اللہ تعالی فی تلک اللیلت رضوان خازن الجنان اللہ رب العزت نے تمام جنت دے خدامے کو جنت دے خازنین کو اللہ سر کے فرمائے میری جنت دے حسن اگے بھی کمی نہیں لیکن آج میری جنت کو مزید سجا دے وہ انہیں حسن اضافہ کر دے وہ آسمان دے کنگرے سجا دے وہ درو دیوار سجا دے وہ آسمان دی زمین کو سجا دے وہ اللہ وجہ کیا ہے کوئی مہمان آدھا پہ کیا آج کوئی اتھا کہ تشریف کی دیا دے رب ذوالجلال نے فرمایا ہاں الا ان النور المکنون المخزون الذي يكون منه النبي الهادي في هذه الليلة يستقر في بطن امه جیدی خاطر میں خدا کائنات بڑھائیے جیدی خاطر میں خدا کائنات سجائیے وہ قبلے والا محبوب اپنے ابا جی دی پیشانی کرے اپنی اماں سین دے شک میں آ گئے یار دی ولادت تیسری 9 مہینیاں تو بعد پر یار دی آمد دی تیاریاں میں خدا ہونے نال شروع فرما چھوڑے انصاری سے تھوڑی سخاوت دیر کرو اللہ تو برکتہ لے اب آپ اسی وقت تھوڑا اچھا سبحان اللہ محبت نہ یعنی اجا نبی صحیح پیدا نہیں تھے اجا نبی صحیح نور اما جی نے مبارک شک میں چھے اور رب ذوالجلال نے تیاریاں شروع کر لیتے اور یہ تیاریاں کتا پیا تھی نے آسمان دے ہوتے جنت دے اندر یہ تیاریاں پیا تھی نے بل صرف اتنی تک بات نہیں اللہ رب العزت نے فرمایا اللہ رب العزت نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا نودیا فی الملکوت و معالم الجبروت عالم ملکوت دے اندر عالم جبروت دے اندر دنیا میں چپے چپے دے ہوتے آسمان کے کنارے کنارے دے ہوتے میڈا سنیہ پوچھا میڈا پیغام پوچھا جلدی کر نعرے لا آوازہ مار ندامت کر اللہ کتنا سنیہ پوچھاوا رب ذوالجلال فرمائے نے کو نسا
فقط انتقل النور المكنون الى بطن آمنة ذات العقل الباہر جیسی خاطر میں خدا کائنات بنائیے وہ میرا یار 9 مہینے تو بعد دھرتی تے جلوہ گر تھیوڑ والا ہے لہذا سارے اپنے کام چھوڑو میرے یار دے آمن دے استقبال دے تیاری شروع کرنا ہو اللہ رب العزت خود بھی آدھے یار دے آمن دیا تیاری شروع کریں کائنات دے اندر میرا یار بھی آدھے ماہی بھی آدھے سجن بھی آدھے میرا دوست بھی آدھے اور آباب عزی وقار سرکار جدہ جمپن حضرت سیدہ طیبہ اما آمینہ رضی اللہ تعالی عنہ آپ فرمید مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی جنہے میرے ملادت تھئیے میں جتے جبرائیل کھڑا آتا ہے کہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے ہاتھ دے اندر جنت دیا چابیاں دے دے وہ کائنات دیا چابیاں دے دے وہ اور آسمان دیا چابیاں دے دے وہ رب دے پورے خزانے دیا چابیاں میرے مصطفیٰ دے ہتھے میں دے دے وہ اللہ اکبر اجا سرکار جمن پہلا دیئے اور اجا سرکار پیدا تھے آباب عزی وقار سیانے بندے بیٹے میں مسئلہ سمجھاؤ تقریر مکیدے پہ ہیں نبی سے جمتے لا اللہ خزانے دیا چابیاں یار دے ہاتھ دینا پہ ساڑھے کول گھر دے اندر تجوری وچ الماری وچ پیسے پہ ہوئے زیور پیا ہوئے اساں کو لاغ کے رکھ دے ہیں جو سارے بال مطا زیان کریں مطا نقصان کریں چابی لکا کے رکھ دے ہیں سارے بال باغے 10 سال دے ہوئے 12 سال دے 15 سال دے اساں خزانے دیا چابیاں اپنے بالا کے لکا کے رکھ دے ہیں لیکن اللہ نے خزانے دیا چابیاں لکایا نہیں اللہ نے محبوب کے ہتھے جمتے لا چابیاں دے کے اے اعلان کر چھوڑے کہ میں یار کو بے بس نہیں اپنے یار کو بس بنا کے بھیجے جمتے لا چابیاں سرکار دے ہاتھ دے اندر ایک نئی ترجمہ کتابہ دے اندر اور والجلو الامر والعلا دے اندر اعلی حضرت عظیم البرکت اشاہ امام احمد رضا خان فاضل بریلی آپ بڑی بالترتیب اور بالتفسیر پوری روایت ترائیت فروق والا بیان کر کے آدر یعنی جب دے لا چابی اللہ نے محبوب دے ہاتھ میں دیتی ہے اور قیامت نہیں ہو سی نبی سیدی بارگاہ دے اندر ایک فرشتہ سی آگے سے یا رسول اللہ میں جنت دے چابیاں چاہیے ودا اللہ فرمائے چابیاں من میرے یار کو دیا میں چابیاں چاہ کے آیا کھڑا لہذا جنت دے چابیاں سنبھالو اللہ دے چابیاں یار کو دے یار دی مرضی جے کو جنت دے جے کو جنت بھیجے مرضی یار دیے نبی سے فرمائے اللہ میں دو چابیاں بھجوائے نہ تو یہ چابیاں چاہیے وان کے میرے ابو بکر دے ہاتھ میں لے جا بیٹھے کہنی میں لگ دے بیٹھے کہنی میں قبلہ حاجی ریاض عمر سے دامت برکاتہم اللہ علیہ فرمے دے کہ ہم اے آسمان ہے وہ عظیم آسمان ہے جو تو پیار دا محبت دا امن دا درس ملتے اور یقیناً ہر سنی آسمان ہے جو تو پیار دا درس ملتے جو ایسا ہے ہی پیار آلے ایسا اشارہ لے بھولے نہیں وے دا مدہ مجمع اچھا سٹیج آلے تا ویلا دیوین سبحان اللہ سٹیج آلے آکھیں ایت نہ کرو چلو سٹے چلے ایک کام کریں بیا کام تو تسا کرو بیٹھے اچھا ذرا محبت نال سبحان اللہ نبی سے چابیاں کے لیے ہاتھ میں بھیجوائے ہمارے ذمہ دار قبر دی کان تک میں نبی سے فرمائے پانچ چابیاں ابو بکر کے ہاتھ میں دے تا اللہ نے عرش دے اوپر فرشتہ کھڑا تھی اور ساتھ مار کے آسی من عرفنی فقد عرفنی جڑا میں کو چھڑا دے او خدا پتہ ہے میں کون ہوں ومن لم یعرفنی اور جے کو میرا تعارف دا پتہ نہیں فانا رضوان الخازن الجنون میں جنت کا خازن جنت دیا چابیاں اللہ میرے ہاتھ میں دیتن رب فرمائے من چابیاں میرے یار کو دیا اور جب نبی سے بول گیا نبی سے فرمائے اے چابیاں تو میرے یار کو دیا لہذا اے میدان معاشر دے لوگوں گواہی بنو میں جنت دیا چابیاں ابو بکر دے ہاتھ میں دینا پیا نبی سے فرمائے ابو بکر کو چابیاں بھی دے چاہ تو نال اے بھی آگ چاہ ابو بکر جینا دل آ کے جنت بھیجیا اللہ اے اجازت میں کو دیتی ہے تو میں محمد کریم اختیار تو ابو بکر کو دینا پیا اور آباب عزیب اکار بل بیا فرشتہ سے نبی سے بارگاہ دے اندر اور آگے عرض کرے سی آقا ہے دو درفیہ چابیاں میں چابیاں چاہیا آج اللہ دی بارگاہ میں چابیاں پیش کی ترمی اللہ رب العزت فرمائے وان یہ چابیاں میرے یار کو دیا تماشا تو دیکھو کہ دوزخ کی آتش لگائے خدا اور بجھائے محمد
تعجب تو یہ ہے کہ فردوس اعلیٰ بنائے خدا اور بسائے محمد صلی اللہ علیہ وسلم. چابیاں چاہ کے آیا کھڑا. آقا چابیاں قبول کرو. نبی سے فرمائے سے چابیاں چاون بن کے عمر بن خطاب میرے یار کو دیچا تے بن کے انہیں گوا اللہ اختیار میں کو پیا دے دے تو میں محمد کریم اختیار عمر کو پیا دینا. جنت دیا چابیاں ابو بکر سے ہاتھ میں, دوزخ دیا چابیاں عمر بن خطاب سے ہاتھ میں. صدیق حق سے حسن کمال محمد است, فاروق ذل جاہو جلال محمد است, عثمان ضیاء شمع جمال محمد است, حیدر بہار باغ خصال محمد است, اسلام ماں اطاعت خلفاء راشدین, ایمان ماں محبت آل محمد. بیٹھے گئے نہیں بے. جنت دیا چابیاں ابو بکر دے ہاتھ میں, دوزخ دیا چابیاں عمر بن خطاب دے ہاتھ میں. تے سنیوں مبارک ہوئے ابو بکر بھی سارے مقتدا, عمر بن خطاب بھی سارے پیشوا, اور ایک جھیڑا تک روکنا پیا ودے, اور ایک بیسود جھیڑا ہے فلاں گھر والے فلاں در والے. یاد رکھو جاہل بندہ تو اگال کر سکتے, ان پڑھ بندہ تو اگال کر سکتے. اگر صدیق کو در والا کو صدیق سورہ نبی دا اپنے سورے کو اوے تے کھڑا میں نے دا تے نزال کیویں باندھی میں کو والا پیر جمیل دا پتر نہ ہے اپنے سورے کو دا گوڑے دے رکھ کے مل دو. نبی دا سورہ اوے تے بارو کھڑا رہ گئے. عقل کر حیا کر, جڑا اپنے سورے واسطے اتنی عزت رکھ دے نبی دے سورے دا مقام کتنا بلند ہو سی. تو اٹھ جنتیں دا مالک ہے, دیکھو دوزخ والے کیا سمجھیں تے پاک نبی دے سہرے کو شیطان دے سالے کیا سمجھیں, انہاں کوڑ مارے بیمانہ نے ان ازلی تالے کیا سمجھیں. تو چٹے نہیں نہ سوچ رہے دیکھو کافر کالے کیا سمجھیں. اچھا ذرا صدیق دنا تو سبحان اللہ. اجا تا پیر علی دا ذکر کرنے میں مرید علی دا ذکر کیتے بغیر سٹیج چھڑے دا نہیں. بھاوے پیرا دے خدمت یاد رکھ کے میں کو بعد معذرت کرنی پئی. اچھا سبحان اللہ. سنی دی زبان او زبان ہے جس زبان دے وچوں ذکر صحابہ بھی بلند تھینے اور ذکر اہل بیت بھی. بیٹھے کہنی وے بیٹھے کہنی وے آباد دی وقار. اللہ اکبر. صدیق سورہ نبی دا, عمر بن خطاب سورہ نبی دا, جواترہ علی دا. اپنے جواترے دا ہر بندہ متھا چم دے, اپنے نال ملے دے. میری دھی متا خوش رہے, میں عزت دے وہاں جواترے کو متا میری دھی کو میرا نہ مارے. اپنے جواترے دا متھا چمے دو تے جڑا علی دے گھر دا داماد ہے انہاں حیا کہہ کرنے. بیٹھے کہنی وے بیٹھے کہنی وے ذرا اچھا محمد رام سبحان اللہ. اور میرے خیال ہے ایک عقیدت دے طور پہ گال میرے پیر مشکل کشا دے جڑے پیر دے مرید بیٹھو اچھا سبحان اللہ. بہروز سچیندہ ذہن دے وچ بشمس دے نین دی کیا بات ہے, ماں زاغ دی اکھ وچ سرخ ڈورے, کعبہ قوسین دی کیا بات ہے, رخ چاوے چاہ رب بدل دے دے, او قبلہ تین دی کیا بات ہے, مقصود جدا جبریل نوکر اودے حسن حسین دی کیا بات. شواہد الحق دے اندر علامہ نبھانی لکھ دیں اگر ذوق نہ آوے نہ میں آتا بلا تقریر وال موڑ مٹو کرے سا, جے تک ذوق نہ سی ہو تک تقریر چھوڑنی نہیں. شواہد الحق دے اندر علامہ نبھانی لکھ دیں بغداد کے اندر ایک بندہ راندے جڑا اللہ دی رضا واسطے لوگا کو قرضہ دے دے, اللہ دی رضا واسطے عادت ہے قرضہ دے دے, ایڈو دستہ چاہ کے رجسٹر وچ نہ لکھ دے بلا مقررہ مدت کو پیسے واپس گن دے. ایک دیوار ایک بندہ آگے, ایک فقیر آگے, اللہ اکبر ایک درویش آگے, وہ آگے آکے کہ میں کو قرضہ لوڑے پیسے لوڑے تو میں سنی وضع کہ تو اللہ دی رضا تے پیسے دینے, اللہ دی رضا تے قرضہ دینے. دروشی پڑھو سارے آپ کی بلا شاہ سے تشریف گھن میں آپ تشریف رکھ دیں مسئلہ دیتے تو میں روایت عرض کر کے اس کے بعد اجازت چاہنا. اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. حجی نعرہ
ہسانے دی لوڑے تاجدار ختم نبوت اج بھی ساڈے بابا جی جی اج بھی ساڈے بابا جی جی اج بھی ساڈے بابا جی جی دس نہیں آئی اج بھی ساڈے بابا جی جی تاجدار ختم نبوت نعرہ محفل دی جان ہے لبیک لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اب آپ جی وقار توجہ رکھو میں سبق پورا کرا اور ڈھیر سارے مہمان ہیں جے بیٹھے جنہیں اپنی حاضری پیش کرنی ہے تو سٹے دے بیٹھو سٹے دوتے سونے سونے چہرے اور اللہ جنہ کو بڑی عزت دیتی ہے بڑا مقام دیتے ہے بڑی فضیلت خدا بخشی ہے اللہ قدم قدم دوتے حفاظت فرماوے. توجہ بغداد کے وچ بندہ رہندے لوگ اگو اللہ دی رضا واسطے قرضہ لے ایک دیوار ایک بندہ آگے سے میں کو پیسے لوڑے تیرے کنے ادھارے پیسے گھنا آیا وہاں نے پیسے میں دینا لیکن تو بندہ ہے میرے واسطے اوپرا میں پیسے او کو دینا جڑا میرا سنیاپو ہوئے یا میرے کو کوئی بندہ زامن کھینا آدھے والتے کو پیسے دینا. آمن والے بندے آگے ہوا کہ میں تا اجنبیاں پیش آرو آیا میرے کنے زامن ہی کوئی کہہ نہیں کہ تو میں کو جان دے نہیں البتہ میں پتر ہاں مولا علی دا اپنا بابا زامن دینا جے کر گھنے دا بیٹھے کہنی بے میں اپنا بابا تے گزامے دینا بندہ مرید ہاں مولا علی پاک دا این اسی آقا علی پاک کو کتھا گولا کیوے لبسا علی زامن پیا دینے اور جڑا نام علی آئے نا سر سٹ گئے پیسے چاہتے سے لیتے سی تے دستے دے اتے بطور ضمانت مولا علی حیدر کرار اے سید جو گئے نا والتا کو پتہ ہے سیدہ دیا جتنے ہی بیٹھے ہوئے وسطی آباد ہونے اے اپنی وسطی گئے تے ون کے سارے سیدہ گوا کے دی فلانا بندہ بابے علی کو زامن گھن کے پیسے دینا بیٹھے اٹھن سید سارے لین بڑھائینے پیسے ہوا کے زامن انہا کے بابا علی پیسے دینا ہے زامن لکھ دائے دینا ہے لکھ دائے علی دی اولاد تا نہیں کھٹی پر پیسے علی دی اولاد کھٹ سکتی ہے بلا علی دی اولاد مک سکتی ہے بلا علی دی اولاد کو مقاومہ لے خود کہہ دو یزید وقت سے اپنے حد میں رہے کربلا والوں کے بچے جمع ہو گئے ہیں کاٹ کے رکھ دیں گے آبھا ادھر آبھا بیٹھے کہنی بھی آئی تو صاحب جر ملے سیاح سارے آئے نا ایک پیسے دینا ہے مڈی موک گئی ہے پیسے موک گئے ایک دیوارو وقت ہے ہونے کو خود کو ادھارے پیسے لوڑے جیڑے مو کریں دے میں کو سو خان ادھارے لو پر لے میں نہ مرے مڈی موک گئی ہے ساکو کیوں دے سے ہو اساڑے کوئی کئی ادھار چلا چل کم کر اپنا تو تو کو پتہ ہے جنویلے اوکھے وقت آوے بندے متے دے ہوتے کھیرا گندن یا اوے رلے روٹی کھانے جوال میرے کالے اوے گچیے ہاتھ کھات کے بیٹھے کہنی بھی آئی تو صاحب کچھ نہ کچھ آدھا تھا بیٹھا اللہ دے بندے دینا جنویلے میڑے مارن نا زال گھر والی آکے وہاں کے بئی کر علی نال محبت ہون ٹھیک تھے بھوکا تھیا بیٹھے تریجی دیوار ہے ماں کارکش ہے پکی ہے بالی بھوکے آپ بھی بھوکا میں بھی بھوکی تریجی دیوار تو گارج فاقہ ہے یہ جڑا زال میں ہمارے نا یہ دل جگال کھبی ہے یہ زال کو جواب تک کوئی نہیں لیتا نجف والے پاس منہ کر کے آدے تو حالی سڑی جاتے در مری جا ایک کتی کو پکڑ بد بلیس ہو کے کہنا آسان آل ساول علیس ہو کے کہنا جڑا سڑ مار کے مولا علی کو ستے نا اکھ لگیے خواب دے اندر دیدار مصطفیٰ تھے میں دل دے خانے کعبے وچ تیرا جوڑے میں کھر کھر آیا کر تائیں باج ادھارا جگ دس دے میرا نور نظر کھر آیا کر تیری دید عبادت اکھیاں دی اے نکھی تر کھر آیا کر ناشاد رسک دے سا نکلے میرا مار فخر گھر آیا نبی سے دیدار کریں سجے پاسو حسن مجتبہ کبے پاسو نواب کربلا نبی سے یوں بندہ خواب دے دا پہ نبی سے اپنے پترے کنے پوچھ دیں میرے بچوں حسنین تواڈے ابے علی جل مرتضی ہی اپنے مرید دے پیسے دیونے تواڈا بابا اپنے مرید دے پیسے کیوں نہیں دیندا تے شہزادیاں کے نانا جان بابے اور پیسے گن کے آندے پھر او بندہ دے میں ڈٹے مولا علی سامنے ظاہر تھے دوئے ہتھے وچ تھیلی ہن اگے نے اٹھی جیویں ساکو سڈ مار کے سمے والی روندا رہوے علی دا مرید ہوئے وال بھی روندا رہوے اٹھی علی اپنی ادھار چکا مرایا کھڑے جڑے
पैसे मेरे बाले को दिते हनी मेरी औलाद को दिते हनी आगे नहीं गुतली में उतने पैसे नहीं गिण गिण ते चावा वो दस्ता जेदो ते मेरा नाम बतौर जामिन लिखी दस्ता चाहे मौला अली गोल दायरा ला के तल्लू लिख के रकम अदा शुद पैसे दिते ने बई थैली दिती ने आगे ने ए है तेरी अमानत ते ए है अली दे दर दी खैरात अली जडली आवे अपने दर दी खैरात दिते बगैर वेदा नहीं मैं तेरी अमानत दी दिती वेना खैरात भी दिती वेना ते शाकिर जियो जिया बंदा भी मेरे को गर्ज नहीं लेकिन शाकिर दे जुमले दे उते मैं शाकिर को लखा सलाम पेश करे ना शाकिर जुदा बादिया दे वन शाकिर नजफ दे शाह तो पे बैठे कहीं नहीं बैठे कहीं नहीं वन शाकिर नजफ दे शाह तो पे एक बारी पिन बल बंद बैठा एक बारी पिन बल बंद बैठा मौला अली फरमाए अमानत दिती वेना दीदार भी करई वेना ते खैरात उत्तर दिती वेना उठाओ वाल मवाइब शरीफ दीगर कुतुब के अंदर मौजूद है नबी से फरमाया खुलिकतु अना व अली मिन नूर वाहिद अल्लाह ने मैं को ते अली दे नूर को इकट्ठा पैदा कीते जितना मैं रह गया अली मेरे इकट्ठे रह गए ना मैं अली कने आज थी ना अली मेरे कने आज थे यानी माना अपने ज़ौक नाल करा ते तकरीर को खत्म किया करे ना नबी से फरमाए मैं आदम दी पेशानी में छासे ता अली ते मैं इकट्ठे आदम दी पेशानी कने शील दी पेशानी में है ता अली ते मैं इकट्ठे शील दी पेशानी कने अनोश दी पेशानी में अली ते मैं इकट्ठे गालिब दी पेशानी में मैं ते अली इकट्ठे मालाइन दी पेशानी में मैं ते अली इकट्ठे मालाइन दी पेशानी कने यारिस दी पेशानी में मैं ते अली इकट्ठे यारिस दी पेशानी कने इदरीस दी पेशानी में मैं ते अली इकट्ठे इदरीस दी पेशानी कने मुमशरा दी पेशानी में मैं ते अली इकट्ठे मुमशरा दी पेशानी कने लामिक दी पेशानी में मैं ते अली इकट्ठे लामिक दी पेशानी कने हजरत सैयदुना नूह नजीउल्लाह दी पेशानी में मैं ते अली इकट्ठे नूह नबी दी पेशानी कने साम दी पेशानी में मैं ते अली इकट्ठे साम दी पेशानी कने अरफक्षद दी पेशानी में मैं ते अली इकट्ठे अरफक्षद दी पेशानी कने हूद दी पेशानी में मैं ते अली इकट्ठे हूद दी पेशानी कने शालिक दी पेशानी में मैं ते अली इकट्ठे शालिक दी पेशानी कने कासिम दी पेशानी में मैं ते अली इकट्ठे कासिम दी पेशानी कने इशरू दी पेशानी में मैं ते अली इकट्ठे इशरू दी पेशानी कने अरहुबा दी पेशानी में मैं ते अली इकट्ठे अरहुबा दी पेशानी कने नाहूर दी पेशानी में मैं ते अली इकट्ठे नाहूर दी पेशानी कने तारिख दी पेशानी में मैं ते अली इकट्ठे तारिख दी पेशानी कने जद्दुल अंबिया हजरत सैयदुना इब्राहिम खलीलुल्लाह दी पेशानी में मैं ते अली इकट्ठे खलीलुल्लाह दी पेशानी कने इस्माइल ज़बीहुल्लाह दी पेशानी में मैं ते अली इकट्ठे इस्माइल दी पेशानी कने कैलार दी पेशानी में मैं ते अली इकट्ठे कैलार दी पेशानी कने नाबिद दी पेशानी में मैं ते अली इकट्ठे नाबिद दी पेशानी कने हम यसा दी पेशानी में मैं ते अली इकट्ठे हम यसा दी पेशानी कने उदब दी पेशानी में मैं ते अली इकट्ठे उदब दी पेशानी कने उद दी पेशानी में मैं ते अली इकट्ठे उद दी पेशानी कने अदनान दी पेशानी में मैं ते अली इकट्ठे अदनान दी पेशानी कने माद दी पेशानी में मैं ते अली इकट्ठे माद दी पेशानी कने नज़ार दी पेशानी में मैं ते अली इकट्ठे नज़ार दी पेशानी कने मुदर दी पेशानी में मैं ते अली इकट्ठे मुदर दी पेशानी कने इलियास दी पेशानी में मैं ते अली इकट्ठे इलियास दी पेशानी कने मुद्रिका दी पेशानी में मैं ते अली इकट्ठे मुद्रिका दी पेशानी कने खुदैमा दी पेशानी में मैं ते अली इकट्ठे खुदैमा दी पेशानी कने किनाना दी पेशानी में मैं ते अली इकट्ठे किनाना दी पेशानी कने नदर दी पेशानी में मैं ते अली इकट्ठे नदर दी पेशानी कने मालिक दी पेशानी में मैं ते अली इकट्ठे मालिक दी पेशानी कने गालिब दी पेशानी में मैं ते अली इकट्ठे गालिब दी पेशानी कने खैर दी पेशानी में मैं ते अली इकट्ठे खैर दी पेशानी कने काब दी पेशानी में मैं ते अली इकट्ठे काब दी पेशानी कने मुर्रा दी पेशानी में मैं ते अली इकट्ठे मुर्रा दी पेशानी कने किलाब दी पेशानी में मैं ते अली इकट्ठे किलाब दी पेशानी कने खुसई दी पेशानी में मैं ते अली इकट्ठे खुसई दी पेशानी कने अब्द मुन्नाफ दी पेशानी में मैं ते अली इकट्ठे अब्द मुन्नाफ दी पेशानी कने हाशिम दी पेशानी में मैं ते अली इकट्ठे हाशिम दी
پیشانی کنے حضرت سیدنا خواجہ عبد المطلب دی پیشانی دی اندر میں علی کتھے عبد المطلب دی پیشانی کنے میں نبیاں دا سردار بن کے آیا علی ولیاں دا سردار بن کے آئے میں عبداللہ دی پیشانی وچ علی ابو طالب دی پیشانی وچ ایڈو نبوت دا ظہور ہویا ایڈو ولایت دا دریا جڑا تھا تھا پیا مرے دا ہے احباب جی وقار ایڈو نبوت دا ظہور سیدہ طیبہ طاہرہ زاہدہ وارثہ علوم مصطفیہ وارثہ علوم نبویہ سیدہ زہرا ایڈو مولا علی جڑا نور دریا آپس سے جڑے اللہ را قرآن بول پیا مارج البحرین یلتقیان بینہما برزخ اللہ یبغیان ایڈو علی ایڈو زہرا کھن ازل کن اولا آبت توڑی ایک تے محبوب دراجے جدی پاک